بسم اللہ الرحمن الرحیم۔ اور میں تس احباب دے سامنے خطاب واسطے دعوت دینا ساڈے اج دے مقرر جناب حضرت مولانا قاری محمد عمر فاروق صدیقی صاحب حافظہ اللہ تعالی خطیب اعظم اکاڑا تو دے سامنے تشریف لیاندے نے اور بیان فرماندے نے عمر فاروق صدیقی۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایہا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا اللہ الذی تساءلون بہ والارحام ان اللہ کان علیکم رقیبا۔ جس رستے تو سنت دی مہک آوے اس رستے تے چلنا چاہیے تے جیڑا نبی پاک دی توہین کرے انہوں سلی تے ٹنگنا چاہیے تے جگ رس دائے پاوے رس جاوے کلے اللہ تو منگنا چاہیے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس و اطہر اعلیٰ اور بالا واسطے ہے۔ بے شمار لا تعداد درود و سلام امام کائنات امام المجاہدین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس سے ہے۔ عزیز بھائیوں، بزرگوں، قابل احترام پردہ دلائق ماؤں بہنوں، اللہ تعالیٰ دا نہایت ہی شکر اور اوندا فضل ہے کہ جن دی توفیق خاص نال تسی اور میں ایتھے جمع ہوئے ہیں۔ دعا کرو اللہ ایتھے ایک منٹ دا بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ اور جڑے ساتھی اس درس قرآن اندر محنت کر دینے، خصوصاً بھائی عبدالشکور برک صاحب، بھائی ابو بکر صاحب اور دیگر بھائی، اللہ تعالیٰ انہاں سارے اندیاں محنتاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ اور تسی بھی جتنے احباب سنن واسطے آئے ہو، محنت کر کے وقت نکالے ہیں، میں دعا کرنا اللہ جتنے تسی ایتھے بیٹھے ہو تاڑے سارے اندیاں پریشانیاں دکھ مصیبتاں اللہ دور فرمائے۔
اللہ تہاڈا ایک منٹ دا بیٹھنا قبول و منظور فرمائے۔ میرے محترم بھائیوں، جو آیت کریمہ میں تہاڈے سامنے اس وقت تلاوت کی تھی، اس سورۃ النساء دی پہلی آیت ہے۔ عموماً جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اس آیت نو خطبہ مسنونہ دے اندر پڑھیا کردے سن۔ خطبہ جمعۃ المبارک دے اندر اس آیت دی تلاوت کریا کردے سن۔ اس آیت اندر اللہ تعالیٰ نے کئی ایک مسائل دا ذکر کیتا ہے۔ جتھے اللہ تعالیٰ نے کئی ایک مسائل دا ذکر کیتا ہے، اس آیت اندر اللہ تعالیٰ نے ایک مسئلہ صلہ رحمی والا ذکر کیتا ہے۔ صلہ رحمی دا مطلب رشتہ داریاں جوڑنا، تعلقات جوڑنا، جڑا نفرت کرے ان دے نال محبت کرنا، جڑا تواڈے کولوں دور جائے انہوں قریب لے کے آنا، ان دا نام کیے پلا صلہ رحمی۔ ایک بہت ہی اہم موضوع ہے، اتنا اہم موضوع ہے کہ سیدنا یوسف علیہ السلام جدوں انہاں دے بھراواں نے سیدنا یوسف علیہ السلام نو باپ دی گود تو جدا کیتا اور جنگل بیابان دے اندر لے گئے تے لے جا کے کوئی تھپڑ مار رہا ہے اور پھر مار کے اپنا ظلم کر کے تے انہاں نو کنویں دے اندر پھینک دیتا۔ تے اللہ تعالیٰ نے سیدنا یوسف علیہ السلام تے اپنی رحمت کی تھی اور اللہ تعالیٰ نے یوسف علیہ السلام نو عزت عطا کی تھی، تخت تے بٹھا دیتا۔ تے اوہی پرا جڑے تھپڑ مار دے سن کھو اندر سٹیا سی جنہاں نے، او گندم لین واسطے سیدنا یوسف علیہ السلام دے سامنے آئے تے سیدنا یوسف علیہ السلام نو جدو سیدنا یوسف علیہ السلام نے ویکھیا کہ تے وہی میرے بھرا نے جنہاں مینوں ماریا ہے، بڑا ظلم کیتا سی، تے سیدنا یوسف علیہ السلام نے صلہ رحمی کر دے ہوئے آکھیا لا تثریب علیکم اليوم، میرے بھراؤ مینوں سب کچھ یاد ہے پر آج میں تانوں سارے اللہ واسطے معاف کر دیتا ہے۔ انہاں نام صلہ رحمی ہے۔ جڑا بندہ تعلقات توڑ دے، چاہے کسی جماعت نالوں خاندان نالوں، او بندہ اپنی قدر و قیمت گوا بیندہ ہے۔ سی ویکھیا ہوئے گا بازار دے اندر ایک ریڑی تے فروٹ لگان والا انگور بیچ رہا ہوندا ہے، کچھ انگوراں دے گچھے انہیں لٹکائے ہوندے نے، کچھ سامنے پے ہوندے نے تے کچھ گندے بچے کوئی جڑے ٹہنیاں دے نالوں الگ ہو جاندے نے، گندری چھابڑی دے اندر انہیں رکھے ہوندے تے اودے کول پوچھئے نا بھی آ جڑے اوتا انگور پے نے گچھیاں دے نال خوبصورت لگ رہے نے، انہاں دی قیمت کی ہے؟ وہ کہندا انہاں دی قیمت ہے 200 روپیہ، تے جڑے او تھلے پے نے وہ کہندا ہے تانوں 100 روپیہ بھی لب جان، 50 روپیہ بھی لب جان، ہے وہ بھی انگور نے، تھلے چھاپے دے اندر پے بھی انگور نے، پر جڑے نال لٹکے کھڑے نے گچھے دے نال نے انہاں دی قیمت زیادہ ہے، تے جڑے گچھے تو الگ ہو گئے انہاں دی قیمت ہی گھٹ گئی، کیونکہ او ایک دوسرے نال ملے نے، انگوراں دا گچھا کہلا رہے ہیں، خوبصورت لگ رہے ہیں، جدو ٹوٹ گئے تے انہاں دی قدر و قیمت ہی ٹوٹ گئی۔ اسی طریقے نال انسان ہے، جتنی دیر تک صلہ رحمی کردہ رہندا ہے سونا لگدا ہے،
جدو کسی نالو ٹوٹ جاندہ ہے تو اپنی قدر و قیمت گوا بیندہ ہے۔ ایسے طریقے نال پھول دیا پتیاں نے ایک پتی دوسری پتی نال صلہ رحمی کر دیئے، نال جڑیے، دوسری تیسری نال جڑیے، وہ جدو آپس کے اندر جڑ گیا تے ایک خوبصورت پھول کہلا ہے، یہ بڑا خوبصورت پھول ہے، تے جدو ٹوٹ گیا تے پھول دی قدر و قیمت ختم ہو جاتی۔ تو میرے محترم بھائیو، دعا کرو اللہ سانو صلہ رحمی کرن دی توفیق عطا فرما۔ اللہ سانو رشتے توڑن دی نہیں بلکہ جوڑن دی توفیق عطا فرمائے۔ میں تسا احباب دے سامنے آج مختصر وقت دے اندر صلہ رحمی دے متعلق جو میرے ذمہ عنوان لگایا گیا ہے انہیں متعلق گفتگو کرنی ہے۔ میری دعا ہے میں جو کچھ بیان کرا اللہ میرے سمیت تو سارے پہلے سن کے پھر سمجھ کے تے پھر اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے۔ ضرورت صرف عمل کرن دی سن دے سی رہنے ہاں، لیکن یاد دہانی واسطے آج پھر تو سناواں گا تے سن کے سمجھاں گے تے پھر عمل کران گے تے پھر انشاءاللہ فائدہ بھی ہوئے گا۔ تے دو گلہ تسی یاد رکھنیاں نے، جدو آقا دا نام آنا ہو تو پھلا کی پڑھنا ہے، گاج کے پڑھو ہم ماشاءاللہ صلی اللہ علیہ وسلم۔ تے جدو میں قرآن پڑھنا ہو تو تسی پھلا کی پڑھنا ہے، سبحان اللہ۔ میرے اور تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کر دے، فرمایا یا ایوہ الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا۔ اللہ اکبر، توجہ کرنا ذرا۔ اللہ فرما دینے کائنات دے لوگو اس رب کو ڈر جاؤ، واتقوا اللہ الذی تساءلون به والارحام، اس مالک کو ڈر جاؤ، کنے کو الذی تساءلون به، جس مالک دے کو سوال کر دیو، بیمار ہوں دیو تے سوال کنے کو کر دیو، اللہ دے کولو پریشان ہوں دیو تے امن دا سوال کر دیو، اللہ دے کولو مقروض ہوں دیو تے قرضے تو دوری دا سوال کر دیو، اللہ دے کولو واتقوا اللہ الذی، ڈر جاؤ اس مالک دے کولو، ڈر جاؤ جن دے کولو سوال کر دیو، جن دے سامنے اپنے ہتھاں دا کشکول پھیلا دیو، جن دے سامنے چوریاں پھیلا دیو، سارے کندے مگتے ہو؟ اسی سارے کندے مگتے آپ اللہ دے مگتے آپ۔ اللہ اکبر، اللہ اللہ جی دے بوئے تے فقیران دیا ٹولیاں، اللہ جی دے بوئے تے فقیران دیا ٹولیاں، کلا ہو کے جان دا، اللہ
کلا ہو کے جان دائے سب دیا بولیاں اللہ اللہ توجہ کرنا ذرا فرمایا واتقوا اللہ الذی تساءلون بہ والارحام فرمایا اس رب کو ڈر جاؤ نمبر 1 تے نمبر 2 فرمایا والارحام صلہ رحمی کریا کرو رشتے داریاں جوڑیا کرو پرا لڑ پین تے صلح کروا دیا کرو بہنا لڑ پین تے صلح کروا دیا کرو خاندان لڑ پین تے صلح کروا دیا کرو اللہ اکبر یہ جڑا لفظ ارحام ہے نا قرآن پاک اندر 7 مقامات آیا ہے اللہ اکبر اللہ کائنات دے لوگوں لفظ ارحام دا 7 مقامات آنا دس دے دن بھی 10 نے اللہ دن بھی 7 نے اللہ جمعرات دا دن جمعہ دا دن اللہ تعالیٰ دسنا چاہتے نے 7 دن صلہ رحمی کرو صلہ رحمی کرنی چاہی دیئے اوے بے کے میٹ گا اے نہ کریا کر اے نہ نو لڑانا کیویا اے نہ نو تڑانا کیویا اے نہ دے درمیان لڑائی کیوے پاڑیے اوے اللہ دی زمین تے تو رشتے داریاں جوڑے گا اللہ تینوں جوڑ چھڑے گا جے رب دی زمین تے رشتے داریاں توڑے گا میرا رب تینوں بھی توڑ چھڑے گا اللہ اکبر دعا کریا کر اللہ سانو صلہ رحمی کر دی توفیق عطا فرمائے اللہ اکبر توجہ کر لا ذرا اللہ اکبر میرے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نبی پاک غار حرا دے اندر اللہ دے پیغمبر غار حرا دے اندر تے جدو واپس آئے غار حرا تو تے نبی پاک پریشان نے اللہ دے محبوب ڈرے ڈرے بڑے گھبرائے ہوئے تے ماں جی خدیجہ نو فرما دینے خدیجہ زمبلونی دسرونی مینوں کوئی چادر دے دے اولا میں آرام کرنا چاہنا تے ماں جی خدیجہ نے میرے نبی تے چادر پا دیتی ہے اللہ تے محبوب آرام کر لگ پے تے نبی پاک جدو آرام تو فارغ ہوئے نا اللہ تے محبوب جدو بیدار ہوئے نا تے ماں جی خدیجہ پوچھ دیا لے سونے محبوب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مینوں گالتے دسونا پریشان کیوں ہوئے ڈر کیوں گئے جے تے نبی پاک فرما دے خدیجہ گل سننا آج میں ایسا منظر ویکھیا ہے ایسا ماجرا ویکھیا ہے میں جدو ویکھیا ہے تے میں ڈر گیا وا انج لگدا ہے مینوں تے اپنی جان دا بھی خطرہ پے گیا ہے تے ماں جی خدیجہ نے قسم چک کے جملہ بولیا ہے فرما دیا رے کلا واللہ لا یخزیک اللہ ابدا محبوب جی میں تہاڈی بیویاں تے قسم چوک رہی ہاں اللہ دے محبوب میں قسم چوک کے کہہ رہی ہاں اللہ تانوں کدی ضائع نہیں کرے گا اللہ تانوں کدی اللہ اکبر ضائع نہیں کر سکدا تے میرے نبی فرماتے نے خدیجہ تینوں کیویں پتہ ہے اس گل دا اللہ اکبر تے ماں جی خدیجہ فرما دیا نے محبوب انک لتصل الرحمہ محبوب تسی تے صلہ رحمی کرنے والے ہو محبوب جی بڑھیا کلو کمایا نہیں جاندہ تسی اولا تے رحم کر دے ہو محبوب جی یتیم بچیاں دے سرہ تے ہاتھ رکھ دے ہو اللہ دے محبوب میں تواڈی بیوی اللہ دی قسم چوک رہی ہاں جڑا بندہ صلہ رحمی کر دائے اللہ انہوں کدی ذلیل نہیں کر سکدا جیڑا بندہ صلہ رحمی کردہ ہے اللہ کدی اور ضائع نہیں کردہ اے رب دا وعدہ ہے اے سچے بادشاہ دا سچا وعدہ ہے اللہ اکبر توجہ کرنا درا میرے اور تساں دے پیر مرشد جناب محمد
صلی اللہ علیہ وسلم نبی پاک نے فرمایا، حدیث قدسی ہے، اللہ اکبر، اللہ نے فرمایا ان اللہ، میں اللہ وان الرحمن تے میں رحمان ہاں۔ اللہ فرما دے رہے جڑا لفظ رحم میں اپنے نام رحمان جو پیدا کیتا ہے، شتقتہ باسمی، اللہ اکبر۔ اللہ فرما دے نے جڑا بندہ صلہ رحمی کرے گا میں رب انہوں جوڑ چھڑاں گا، تے جڑا بندہ صلہ رحمی توڑ دے گا میں رب دا وعدہ ہے میں انہوں بھی توڑ چھڑاں گا۔ اللہ اکبر، توجہ کرنا، اللہ دے قرآن دا دوسرا مقام میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینے تے نازل ہون والا قرآن ہے۔ فرمایا ان اللہ یامر بالعدل والاحسان وایتاء ذی القربی، فرمایا کائنات دے لوگو اللہ تعالیٰ تانوں صلہ رحمی کرن دا، احسان کرن دا حکم دے رہا ہے، وایتاء ذی القربی، تے اپنی قریبی رشتہ داراں تے صلہ رحمی کریا کرو، رشتہ داریاں توڑیا نہ کرو، رشتہ داریاں جوڑیا کرو، اپنے پڑوسیاں تے صلہ رحمی کریا کرو، رشتہ داراں تے ترس کھایا کرو، رشتہ داریاں توڑیا نہ کرو۔ اللہ جاندا ہے بندہ تے بندہ رہ گیا، اللہ نو تے اس جانور نال بھی پیارے جڑا اپنے نال پیار کردا ہے، جڑا اپنی انال صلہ رحمی کردا ہے۔ اے ویکھنا ذرا اللہ دا قرآن، سیدنا سلیمان پیغمبر آ رہے نے، اپنا لشکر لے کے آ رہے، اپنی فوجاں لے کے آ رہے، ایک کیڑی چھوٹی جے کیڑی نے ویکھیا ہے سیدنا سلیمان پیغمبر دا لشکر آ رہا ہے، انہیں آکھیا اگر میں اپنی سہیلیاں نو آگاہ نہ کیتا پیرا تھلے مدیاں جان گیا، پیرا تھلے روندیاں جان گیا تے پتہ بھی نہیں لگنا سلیمان پیغمبر نو۔ وہ چڑھ گئی کسے اچھی جگہ تے قرآن بولے ہے کیا دیئے یا ایتھا النمل ادخلوا مساکنکم لا یحطمنکم سلیمان وجنودہ وہم لا یشعرون۔ چھوٹی جی کیڑی ہے، آدھی کیڑیوں اپنی اپنے گھراں وچ داخل ہو جاؤ، اپنے اپنے سوراخاں وچ چلیا جاؤ، سلیمان پیغمبر دا لشکر آ رہا ہے، اے نہ ہوئے تانوں پیراں دے تھلے مد دے وے، پیس دے وے، اور انہاں نوں اس بات دا علم بھی نہ ہوئے۔ آسمانہ تو آواز آئی نی کیڑیے تو کڈی چنگی ہے، اپنی سہیلیاں نال صلہ رحمی کر رہی ہے، اپنے رشتے داراں نال صلہ رحمی کر رہی ہے۔ اللہ نے اس کیڑی دا ذکر قرآن پاک اندر کیتا اور سورت دا نام بھی کیڑی دے نام تے رکھیا، اور نام رکھ کے اللہ نے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے اس سورت نو نازل کیتا۔ قیامت تک قرآن پڑھیا جائے گا، کیڑی دی صلہ رحمی دا ذکر ہوندا رہے گا۔ ایک چھوٹی جی کیڑی صلہ رحمی کا ایڈے کچھ ہے ایتھے ایڈا وڈا بندہ متکبر بنیا پھر۔ دعا کرو اللہ سانو صلہ رحمی کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا دراؤ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم ہن نبی پاک دی حدیث سننا دراؤ، بڑی پیاری حدیث ہے، دو فائدے اس حدیث ہے۔ نبی پاک فرماندے نے من احب ان یبسط لہ فی رزقہ وینسا لہ فی اثری، فرمایا کائنات دے لوگو جڑا بندہ چاہندا ہے اللہ ان دے رزق وچ برکت
پا دے اللہ اندی عمر وچ برکت پا دے آج بندہ کی کچھ نہیں کردا رزق دی خاطر کدی کسے بابے کل جا رہا ہے کدی کسے تویزہ والے کل جا رہا ہے وہ سارا کچھ ازمایا جے آج نبی پاک دی حدیث سن لو نبی پاک دی حدیث ازما لو نبی پاک فرما دینے من احب ایوب ستا لہو فی رزقی وینسا لہو فرمایا جڑا بندہ چاہد ہے اللہ دے رزق وچ برکت پا دے اللہ دی عمر وچ برکت پا دے فرمایا او بندہ صلہ رحمی کریا کرے اللہ رزق بھی ودا چھڑے گا اللہ عمر وچ بھی برکت پا چھڑے گا رزق بھی باد گیا تے عمر بھی باد گیا برکت پہ اور ایک گلہ نہیں ایک مالج نے اللہ دی قسم چوکے واقعہ بیان کیتا وہ کہنا میں نے اللہ دی قسم سچی گال بیان کر وہ کہنا میرے کو ایک مریض آیا بڑا پریشان ہے بڑا غمگین ہے تے فرما دے میرے سامنے آ کے بیٹھ گیا تے بیٹھ کے رون لگ پیا تے میں آکھیا گل تے دس نہ گل کیے کہن لگا جناب میں بڑا پریشان ہاں کینسر دا مریض ہاں ڈاکٹراں نے جواب دے دیتا ہے وہ کہندے تو نہیں بچنا تے میں بڑا پریشان ہاں تے مالک کہندا میں نبی پاک دی حدیث پڑھی ہوئی سی من احب ایوب سط لہو فی رزقہ وینسا لہو فی اثری تے مالک کہندا میں انہوں پوچھیا تو کتھوں دا رہن والا ہے کہن لگا میں لاہور تے رہن والا نہیں پچھو کتھے رہنا ہے کہن لگا فیصلہ آباد دے نال ایک گاؤں ہے اوتھوں دے رہن والا وا اچھا گل سننا جتھے رہنا ہے اوتھے بھی کدی گیا ہے کہ نہیں گیا پیچھے اپنے خاندان اندر بھی گیا ہے کدی کہ نہیں گیا کہن لگا صحیح پوچھو تے مینوں 20 سال ہو گئے نے میں کدی اوتھے جا کے چکر بھی نہیں ماریا تے مالک کہن لگا گل کیے اوتھے کیوں نہیں گیا کہن لگا میں بڑا امیر ترین بندہ میرے سامنے تے تھالیاں بھی میرے نوکر رکھ دینے تے او میرے خاندان والے بڑے غریب نے میرے کنبے تے قبیلے والے بڑے ماڑے نے تے میں اتھے جان اندر اپنی بیسی محسوس کرنا میں کھان پین والا بندہ اوہ کملیا کاندی بیسیو نبی پاک علیہ السلام دے کول ایک کافلہ ہے قیدیاں دا کافلہ کائنات دے لوگوں تے اس کافلے دی اندر ایک عورت بار بار کہیں دیئے میں ملنے نبی پاک نو میری ملاقات کروا دیو محمد رسول اللہ نال صلی اللہ علیہ وسلم نال تے نبی پاک دے کول آ گئیے تے اللہ دے محبوب نے پوچھیا بی بی آدھیے محبوب جی پوچھانے آج میں کونا تے نبی پاک فرماتے نے بی بی تو کونے کہہ لگی محبوب جی میں او ہوئیاں جدو چھوٹے جسو تے میں تنو کھلایا کر دی سا محبوب جی تسی چھوٹے جسو تے میں تنو لوریاں دیا کر دی سا تے کائنات دے لوگوں میرے پیغمبر نے اپنی پاک کملی اتاریے تے بہن دے نیچے بچھا دیتی ہے اور ظالمہ میرا نبی بہنہ دے تھلے چادرہ بچھا دئی تو بہنہ تے ظلم کرنا ہے اللہ اکبر اللہ کاندی بیسیے وہ کہہ لگا میں انہوں نبی پاک دی حدیث سنائی میں کیا گل سننا سارا کچھ مان لے آئی آج نبی پاک دی حدیث سن لے تے جا اپنے خاندان اندر جا مل کے آ صلہ رحمی کر کے آ کہنے لگا مریض بندہ پریشان بندہ یہ تو چلا گیا اپنے خاندان اندر آ کسے یتیم دے بچے تے ہاتھ رکھے ہیں کتے مسجد دے کام کروا دیتے نے کتے نلکا تے موٹرہ لگوا دیتیاں اللہ
20 دن اتھے رہ کے آیا 20 دن تو بعد مالک بیان کر دے مینوں اللہ دی قسم ہے اوہی بندہ میرے سامنے آیا ہے جڑا پریشان سی تے میں آکھیا جا ہن رپورٹاں کروا کے آ چلا گیا ہاسپٹل اندر تے جناب اپنی رپورٹاں کروا کے آیا مالک بیان کر دے مینوں اللہ دی قسم ہے میں پڑھیا رپورٹاں دے اندر جڑا بندہ ڈاکٹر کہندے سی بچنا کوئی نہیں صلہ رحمی دی برکت نال رپورٹاں وچ لکھیا سی اس بندے دے پورے وجود اندر بیماری ہے ہی کوئی نہیں صلہ رحمی دی اتنی برکت اے نبی پاک دی حدیث دا موجد ہے جڑا بندہ صلہ رحمی کر دے اللہ اوندے تے رحم کر دے جڑا بندہ رشتے داریاں جوڑ دے اللہ دنیا تے اونوں جوڑ چھڑ دے دعا کرو اللہ سانو صلہ رحمی کرن دی توفیق عطا فرمائے اللہ اکبر اللہ توجہ کرنا ذرا اللہ دے قرآن دا تیسرا مقام میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے سینے تے نازل ہون والا قرآن ہے یہ تو تھلے ہے تندر فرمایا وَيَقْتَوْنَا مَا أَمَرَ اللَّهُ بِهِ أَن يُوصَلَ فرمایا جڑا بندہ رشتے داریاں توڑ دائے جنہوں اللہ نے جوڑن دا حکم دین دے جڑا پرانو بلانا چھڑ دین دے جڑا بخنا نال قطع رحمی کر لیں دے صلح نہیں کردہ اللہ جی ان آواز سے توڑا کی حکم ہے فرمایا اولائک لہم اللعنہ اس بندے تے اللہ دی لعنتے اس بندے تے اللہ دی لعنتے جڑا صلہ رحمی توڑ دے جڑا کہندہ سال سی بلا دے ہی نہیں وہ بڑی بڑی آیا میرے کل پر میں صلح کیتی نہیں اندے تے اللہ دی لعنت ہے اللہ اکبر اللہ اگلی حدیث اللہ میرے نبی فرما دے نے جمعے دی رات نو نبی پاک فرما دے نے بندیاں دے عمال اسمان وال اٹھائے جاندے نے تے نبی پاک فرما دے نے جڑا بندہ قطع رحمی کردہ صلح نہیں کردہ صلہ رحمی نہیں کردہ اس بندے دے عمال اسمان وال اٹھائے نہیں جاندے ایڈا گندہ بندہ جڑا قطع رحمی کردہ ویر جی نمازہ پڑھنا ہے جس سکا ویر نرازی تے نمازہ کوئی نہیں قبول تیریاں حج تے عمرے کرنا ہے جے تیرا سکا باپ نرازی تے حج تے عمرے قبول نہیں تیرے نبی پاک دی حدیث کہہ رہی ہو اللہ اکبر اللہ کائنات دے لوگوں مزہ تے تائیں آج دے در صبح جڑے لڑے ہو صلح کر لاؤ کوئی ویر لڑے آئے آپ اندر صلح کر لاؤ کوئی بہن لڑیے آپ اندر صلح کر لاؤ اگر سکا باپ نرازے تے پیر پھڑ کے صلح کر لاؤ اللہ اکبر توجہ کرنا ذرا نہیں سمجھ آئی او مکے تے مدینے دی گل سن لاؤ نبی پاک دا شہر مدینہ اللہ مینوں بھی وکھائے اللہ تینوں بھی وکھا چھڑے دعا کرو اللہ سانو سارے انو مکہ مدینہ وکھائے اللہ ویکھنا کہ نہیں ویکھنا روچی آکھو آمین اللہ سانو سارے انو مکہ مدینہ وکھائے اللہ نبی پاک دے مدینے دی گل سن لاؤ اللہ کہ میری الفت مدینے سے یوں ہی نہیں میرے آقا کا روزہ مدینے میں ہے اللہ کہ میری الفت مدینے سے یوں ہی نہیں میرے آقا کا روزہ مدینے میں ہے
میں مدینے کی جانب نہ کیسے بڑھوں میرا دین اور ایمان مدینے میں ہے بڑا پیارا جملہ ہے جملہ سن کے چپ نہیں رہنا اللہ اکبر کہ پھول کھلتے ہیں پڑھ پڑھ کے صلی اللہ پھول کھلتے ہیں پڑھ پڑھ کے صلی اللہ جھوم کر کہہ رہی ہے یہ بات صبا ایسی خوشبو چمن کے گلوں میں کہاں ایسی خوشبو چمن کے گلوں میں کہاں جیسی خوشبو نبی کے پسینے میں ہے اللہ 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 نبی پاک دا شہر مدینہ مدینے تو تھوڑا جیا دور جا کے مسجد قباء دیئے اللہ اکبر نبی پاک فرما دینے جڑا بندہ اتھے 2 رکعتاں پڑھ لیندے نماز 2 رکعتاں پڑھ لیندے اللہ اس بندے نو ایک عمرے دا ثواب دے دینے مسجد قباء اللہ اکبر تے اتھوں دے خطیب بیان کر دے فرما دینے میں خطبہ جمعۃ المبارک دے رہا جنہیں میں تانوں درس دے رہا خطبہ جمعہ پڑھا رہنے فرما دینے موضوع صلہ رحمی بیان کیتا فرما دینے میں خطبہ دے رہا تے ویکھنا پیاوا بار سین دے اندر 2 بندے روئی جا رہنے بڑا روئی جا رہنے خطیب دی نظر دیئے بندے روئی جا رہنے بڑا جناب پریشان ہے تے فرما دینے جدو خطبہ جمعہ مکمل ہو گیا تے میں مسجد تو باہر نکلیا ویکھیا اتفاقاً جڑے اندر رو رہے سن او ہوئی بندے باہر گلا مل کے رو رہے نے گلے لگ کے روئی جا رہے نے تے میں قریب ہو گیا میں آکھیا یار کی معاملہ کیوں روندے پئے ہو تے کہن لگے مولانا اسی دوویں سکے ویراں تے سالاں دے سال ہو گئے نے کولو لنگ جانیا سلام تک نہیں لیا کولو لنگ جانیا ایک ماں دے پیٹ وچوں پیدا ہویا پر سالاں دے سال لڑ پیا اج تسی صلہ رحمی دا خطبہ دیتا ہے تے ایندا دل بھی نرم ہو گیا میرا بھی نرم ہو گیا اسی دوویں باہر نکلیا نہ میرے ویر تو ریا گیا ہے تے نہ میں تو ریا گیا ہے میں کہنا قصوریا مزہ تے اس گل وچ سن دیتا رہنے آ مزہ تے اس گل وچ سن کے تے عمل کیتا جائے آج وی لڑے ہو تے صلح کر لو بہنا لڑیاں دے تے صلح کر لو اللہ اکبر آخری حدیث سننا ذرا میرے اور تساں دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے 2 صحابی بڑے پیارے صحابی سیدنا ابو بکر صدیق سابق رضی اللہ تعالی عنہ سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دوواں دیا پسند لڑائی ہو گئی کوئی جھگڑا ہو گیا اللہ اکبر تے سیدنا عمر بھی اپنے گھر وچ چلے گئے سیدنا ابو بکر صدیق بھی اپنے گھر وچ چلے گئے تے سیدنا ابو بکر صدیق دا دل نرم ہو گیا دل وچ صلہ رحمی آ گئی رحم آ گیا تے بیٹھے بیٹھے سوچیا یار تو چنگا نہیں کیتا ابو بکر نہ لڑ کے آ گیا ہے اللہ جان دے انہاں دے دل کتنے نرم سن اسی تے ویراں دیا ڈیڈ باڈیاں چک دے بھی نرم نہیں ہوندے اسی تے ویراں دی میت ویکھ کے بھی صلح نہیں کر دے اسی تے بہناں دیا میتاں ویکھ کے بھی صلح نہیں کر دے سیدنا ابو بکر صدیق دل نرم ہو گیا تے چلے گئے
نے سیدنا عمر فاروق دے دروازے تے جا کے دستک دیتی ہے. سیدنا عمر باہر آئے نے تے فرمایا ابو بکر مینوں اللہ واسطے عمر جی معاف کر دیو. سیدنا ابو بکر صلح دا پیغام لے کے آئے نے, صلہ رحمی لے کے آئے نے. عمر میں تو غلطی ہو گئی ہے مینوں معاف کر دے. سیدنا عمر جلالی طبیعت دے مالک سن, دروازہ بند کر لیا. فرمایا ابو بکر میں صلح نہیں کرنی, میں صلح نہیں کرنی. کائنات دے لوگوں سیدنا ابو بکر صدیق پریشان آ گئے. مسجد نبوی اندر میرے نبی پاک دے کول آ گئے. سیدنا نبی پاک اپنے صحابہ دے اندر بیٹھے نے تے سیدنا ابو بکر صدیق جدو آ رہے نے آپ دی پنڈلی تو کپڑا ہٹیا ہویا ہے تے میرے نبی فرما دے نے انج لگ دائے جویں میرے یار دا دل دکھ گیا ہے, انج لگ دائے آج جویں میرے یار نو کسے نے پریشان کر دیتا ہے. لوگوں پریشان ابو بکر ہوئے تے میرے نبی نو پتہ چل جاندا ہے کیسے ابو بکر دا کیسا ایمان ہے. اللہ اکبر. سیدنا ابو بکر پریشان آئے, آ کے نبی پاک دے کول بیٹھ گئے. محبوب جی میں صلح دا پیغام لے کے گیا عمر وال, ساڈا کوئی جھگڑا تے لڑائی ہو گئی تے میں صلح دا پیغام لے کے گیا. حضرت عمر نے میری صلح قبول نہیں کی تھی. کائنات دے لوگوں میرے نبی نے جدو جملہ سنیا لکھیا صحیح البخاری اندر کتاب الصلح اندر میرے پیغمبر دے چہرے دا رنگ سرخ ہو گیا ہے. ادھر بیٹھیا بیٹھیا سیدنا عمر دا بھی دل نرم ہو گیا, دل وچ صلہ رحمی آ گئی. کیوں نہ دی قرآن کہندا ہے رحماء بینہم, اللہ نے تے انہاں دے دل بڑے نرم بنائے سن. سیدنا عمر خیال آیا ابو بکر نال میں چنگا نہیں کیتا, او تے صلح دا پیغام لے کے آیا تے میں صلح دے پیغام نو رد کر دیتا ہے. کائنات دے لوگوں لکھیا صحیح البخاری اندر سیدنا ابو بکر عمر فاروق رضی اللہ تعالی عنہ بھی چل پے گئے تے جا کے دستک دیتی ابو بکر دے دروازے تے. ویکھے آئے ابو بکر بھی گھر وچ کوئی نہیں, دل وچ خیال آیا لگدا نبی پاک کول چلے گئے عمر ابو بکر. حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ چلدے چلدے میرے نبی پاک کول آ گئے مسجد نبوی اندر. تے کائنات دے لوگوں جدو نبی پاک دے کول سیدنا عمر فاروق مسجد وچ داخل ہوئے نے میرے نبی کھڑے ہو گئے. اللہ دے پیغمبر دا رنگ سرخ ہو گیا. تے کائنات دے لوگوں کتاب الصلح صحیح البخاری حضرت ابو بکر صدیق پیران تے نہیں بلکہ گوڑیاں تے کھڑے ہو گئے. اینجے ہاتھ بن کے نبی پاک نو فرما دے رہے چھوڑیا محبوبہ اللہ واسطے عمر نو معاف کر دیو. محبوب جی تسی اج منبر وال جا رہے ہو خیر نہیں لگ دی. تے میرے نبی فرما دے نے نا ابو بکر تسی خاموش رہو نا, اج میں لوکاں نو صلح دی اہمیت دساں گا, آج میں صلہ رحمی دی اہمیت دساں گا. تے نبی پاک نے منبر لگوا لیا ہے. کائنات دے لوگوں میرے نبی فرماتے نے اے میرے صحابہ مینوں دسونا ایک وقت سی میں تانوں توحید دا پیغام دیندا سا تے تسی میرا پیغام نہیں سی سن دے, تسی میرے پیغام نو ٹھکرا دے سو. میں مدینے تے مکے دے بازاراں دے اندر اللہ دی توحید بیان کردا سا, لوگ مینوں پتھر مار دے سن, کوئی گال وچ صافا پا کے وٹ چاڑدا سی. ایک بندہ سی جن نے ثابت تو پہلے میرا ساتھ دیتا ہے, اوندا نام ابو بکر صدیق ہے. تے آج ابو بکر صلح دا پیغام لے کے جاندا ہے. ابو بکر دے دل نو کیوں دکھایا جاندا ہے, ابو بکر دا پیغام کیوں نہیں منیا جاندا. کائنات دے لوگوں نبی دے صحابی نے نبی پاک دا مدینہ
نبی پاک دے جلیل القدر صحابی نے آپ پسند لڑ پینے صلح دا پیغام ابو بکر لے کے گئے نے عمر نے رد کر دیتا ہے میرے نبی نے کنانا پسند کیتا ہے میرے نبی غصے میں جا گئے آج ویر تیرے دروازے تے صلح دا پیغام لے کے آوے انہوں رد نہ کریا کر اگر بہن تیرے بوئے تے آ جاوے انہوں رد نہ کریا کر اے نہ کھیا کر اے صلح تاں کر دے میرے کل پیسہ بڑا ہے اے کملیا او پیسے دی خاطر صلح نہیں کردہ او تے رب کلو ڈر کے صلح کر دے اللہ اکبر لکھے حدیث پاک اندر نبی پاک دے اس درس تو بعد کوئی دن انجدہ نہیں آیا کہ ابو بکر دا کسے صحابی نے دل دکھایا ہوئے ہر وقت صلہ رحمی کرنے والے نبی پاک دے صحابہ اللہ دا قرآن کہہ رہے ہیں فرمایا یا ایوہ الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والارحام ان الله كان عليكم رقيبا فرمایا لوگو صلہ رحمی کریا کرو رشتے توڑیا نہ کرو جوڑیا کرو اے نہ کھیا کر وہ بڑی بڑی صلح دا پیغام لے کے آیا ہے میں آپ ہی انہوں منہ نہیں لگایا میں آپ ہی صلح نہیں کیتی اے کملیا اے سب تو بڑی بدبختی ہے کہ ایک بندہ تیرے کل صلح دا پیغام لے کے آیا ہے تو اندہ صلح دا پیغام رد کر دیتا ہے کوئی ویر لڑے ہے اپنے ویر نال صلح کر لاؤ اللہ دی قسم ہے جڑا بندہ اپنے ماں باپ نہ نراز دے سالاں دا سال نہیں بول رہا اپنے ویر نہ نراز دے جنیاں مرضی نمازاں پڑھی جاوے جو مرضی صدقات کیتی جاوے اگر صلح نہیں کردا ان دے اعمال آسمان تک پہنچ دے نہیں اللہ کے دعا ہے اللہ سانو ایک دوسرے نال صلہ رحمی کرن دی توفیق عطا فرمائے اینڈ تے میں تانوں ذرا شعر سنانے نے ذرا ایک باری گج کیا کو سبحان اللہ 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 نا تو پرینی نا چھا بندیا نا پیورنا نا ماں بندیا اللہ اللہ نا تو پرینی نا چھا بندیا نا پیورنا نا ماں بندیا ہر شین آخر مک جانا ایک رہنی رب دانا بندیا نا تو پرینی نا چھا بندیا اللہ جان دے انہاں درساں دا مقصد تہاڈی آخرت دی تیاری کروانا ہے اللہ اللہ آج مٹی پیراں تھلے ہے کل مٹی تھلے تو ہونا جد پتہ ہے سب نے ٹر جانا پھر کام دے لئی رونا توڑا اڈھیک دیئی قبراں بندیا اڈھیک دیئی قبراں بندیا ہر شین آخر مک جانا ایک رہنی رب دانا بندیا نا تو پرینی نا چھا بندیا بڑا پیارا جملہ ہے اللہ اللہ جو پھل سویرے کھڑ دینے ہو شامانو مرجا جاندے اور جو پھل سویرے کھڑ دینے ہو شامانو مرجا جاندے اے جھوٹے دعوے سب بندیا بس دلان دے وچ رہ جاندے اللہ تو دل چو مینو مکا بندیا تو دل چو مینو مکا بندیا ہر شین آخر مک جانا ایک رہنی رب دانا بندیا نا تو پرینی نا چھا بندیا اوے تو مون چو رب رب کرنا ایک
کدی من اپنے وچ کریا کر جو قرآن نے تینوں دسیائی ہوندے تے عمل بھی کریا کر کل 3 ہاتھ تیری تھا بندیا قبر والی اور کل 3 ہاتھ تیری تھا بندیا ہر شے نے آخر مک جانا ایک رہنی رب دانا بندیا اللہ کی دعا ہے میں جو کچھ بیان کیتا ہے اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے سارے ساتھی دعا کرو جتنے بیمار نے اللہ سارے میں شفا عطا فرمائے وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ الرَّحْمَٰنُ الرَّحِيمُ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم اشف كل مريض اللهم اشف كل مريض اللهم اشف مرضنا ومرض المسلمين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين اللہ تو رحیم میرے مال کا تو کریم پوری کائنات دا بادشاہ ہے اللہ سڑے سارے اندے صغیرہ کبیرہ گناہ معاف فرما اللہ تو رحیم اللہ تو کریم اللہ تو پوری کائنات دا خالق ہے اللہ سڑے سارے اندے تے بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما اللہ جو کچھ سنائے اللہ سنو عمل کرن دی توفیق عطا فرما اے میرے مالکا اللہ جتنے بھائی تے بیٹھے نے میری بہنائیاں بیٹھیاں نے اللہ ہاتھ چک کے دعا کر رہے ہیں اللہ نوجوان بوڑھے بچے میری ماواں بہنا اللہ تیرے سامنے ہاتھ چک کے دعا کر رہی نے اللہ سڑے سارے دیاں پریشانیاں دکھ مصیبتاں دور فرما اللہ سڑے سارے دے دکھ دور فرما اللہ جنہ ماپیا پر اولاد کوئی نہیں اللہ تو نیک نوری نہ اولاد عطا فرما اللہ جنہ کل اولاد خیوے اللہ قرآن دا قاری بنا اللہ اپنے دین دا محافظ بنا اللہ تو رحیم اللہ تو پوری کائنات دا بادشاہ اللہ ملک پاکستان امن والا بنا اللہ سارے ملک نو امن والا بنا اللہ سارے ملک دے شہراں وچ امن برپا فرما اللہ تو رحیم اللہ جتے بھی مسلمانہ تے ظلم ہو رہنے کشمیر اندر برما اندر فلسطین اندر اللہ جتے جتے بھی مسلمان رہ رہنے اللہ تو ناتے اپنی خاص رحمتہ نازل فرما اللہ انہاں دیا غیبی مدہ فرما اللہ تو رحیم اللہ میرے مال کاسی بڑے گناہگاراں بڑے خطاکاراں اللہ تیرے در تو علاوہ کسی دا در کوئی نہیں اللہ دعا پیانا ہے میرا بندہ جے تو بالکل مانگ دے میں خالی نہیں موڑدا اللہ اسی تیرے مغتے اسی فقیرہ تو غنی ہے اللہ سڑے سارے دیا مشکلہ آسان فرما اللہ سڑے گناہ معاف فرما اللہ سنو 5 وقت دا سچا اور پکا نمازی بنا اللہ سنو سچ بلندی توفیق عطا فرما اللہ سنو غیبت کرو محفوظ فرما اللہ غیبت جیسی لعنت کلو محفوظ فرما اللہ شرک جیسی بو کلو محفوظ فرما اللہ شرک جیسی لعنت کلو محفوظ فرما اللہ تو رحیم اللہ تو کریم اللہ پوری کائنات دا بادشاہ اللہ سڑے تھے بیٹھنا درس دینا درس سننا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما اللہ اس مسجد نو قیامت دیا کندہ تک آباد فرما اللہ اتو دے جتنے معاونین نے اللہ انتظامی احباب اللہ انہ دیا محنتہ کوشا قبول فرما اللہ انہ دے درسہ دا انتظام کرنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما اللہم اشفی مریض اللہم اشفی کل مریض اللہم اشفی مرضنا ومرض المسلمین ربنا آتنا من لدنک رحمتا
وهيئ لنا من أمرنا رشدا ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين